ابو بکر کو جانتا ہے؟ ابو بکر کو بندہ کہے میں راتوں رات حرم تو اقصا گیا تے 7 آسماناں دی سیر کر کے آیا، تیرا کی خیال ہے؟ تے ابو بکر آندے نے اوے ابو جال دس کیا کی نہیں، اے تیرا یار صدیق تیرا یار محمد کہہ رہا ہے صلی اللہ علیہ وسلم۔ تے میرے ابو بکر نے نہیں کیا میں پہلو پوچھ لاں جا کے تصدیق کر لاں، نہیں اوے ابو جال کن کھول کے سن لے، جے میرے محبوب نے آکھیا تے انہیں سچ آکھیا، پاک آکھیا، لا شک آکھیا، جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ یہ ہے ابو بکر، کہہ دو رضی اللہ۔ سب تو پہلے مکے چ کلمہ کنے پڑھے؟ ہائے ہائے ہائے، کسی نے نبی دا معجزہ ویکھ کے کلمہ پڑھے، کسی نے پیغمبر دا کردار ویکھ کے کلمہ پڑھے۔ تے نبی علیہ السلام نو جدو نبوت ملی سب تو پہلے ابو بکر کو گئے، فرمایا ابو بکر کلمہ پڑھ لے۔ یہ نہیں پوچھا تو ہی نبی ہون دی دلیل پیش کرو یا کوئی اپنا معجزہ بکھاؤ، نہیں۔ نالی آندے نے سونیا ہی فرما رہے ہو کلمہ پڑھنا؟ فرمایا ہاں۔ سونے اپنا ہاتھ اگے کرو میں بیعت کر لینا، بغیر تصدیق کرن تو بغیر کچھ ویکھن تو ابو بکر نے منے ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت ابو بکر دی آپس تھوڑی جی لڑائی ہو جاندی ہے، تے ابو بکر جمالی ہے عمر جلالی ہے۔ ابو بکر نرم گوئے اواہن لقب آپ انتہائی نرم دل سن۔ ابو بکر نے کیا عمر مینوں معاف کر دے، عمر نو غصہ بڑا چڑھیا ہے، منہ دجے پاسے کر لیا ہے، تے میرے ابو بکر اللہ دے رسول کو آ جاندے نے سونیا آج عمر نہ میری لڑائی ہو گئی ہے، تھوڑی جی میں منہ ماری ہو گئی ہے، تے محبوب جی میں عمر کو معافی منگی ہے، عمر نے معاف نہیں کیتا۔ آقا فرماندے نے بلال سارے انو مسجد نبوی چ جمع کر دے، حدیث بخاری دی ہے۔ آقا علیہ السلام منبر تے براجمان ہوندے نے، اج منبر دے اوتے خطیب میرا نبی ہے، مجمع صحابیاں دا تے اپنے مضمون جڑی تقریر دا مضمون شان ابو بکر صدیق رضی اللہ تعالی۔ آقا فرماندے نے سنو میں جدو لا الہ الا اللہ کیا عمر نے نہ منی، ابو بکر نے منی، جدو میری عثمان نے نہ منی، جدو میری طلحہ زبیر نے نہ منی، جدو صحابیو تسا نہ منیو تو ابو بکر نے منی۔ آج میری وجہ تو میرے یار ابو بکر نو معاف کیوں نہیں کر دے؟ وہ الفاظ حدیث سے کیسے نے لاہوریو؟ آقا فرماندے نے اوے میری وجہ تو میرے یار ابو بکر نو معاف کیوں نہیں کر دے؟ صحابہ دیاں چیخاں نکل جاندیاں نے، صحابی آندے نے اس تو بعد کدی ابو بکر نہ کوئی صحابی اچھی بھی نہیں سی بولیا۔ سب تو زیادہ پیار میرے نبی نو ابو بکر نال ہے تے ابو بکر نو میرے نبی دے نال ہے رضی اللہ تعالی عنہ۔ آئیے ذرا غور کیجئے ابو بکر کون ابو بکر ہے رضی اللہ تعالی عنہ؟ میں قربان جاواں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، میں تیری عظمت تو لکھ وار قربان جاواں میرے ابو بکروں نے۔ آئیے میں ایک حدیث بیان کرنا ہونا، جدو اماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے کیا سی اللہ اکبر، جدو نبی نو پتھر وج دینے آقا زخمی ہوندے نے تے زخماں نہ چورو کے کر آوندے نے تے اماں جی خدیجہ اپنے سر دی چادر نو ساڑ کے تے سوا نبی دے زخماں چ رکھیا کر دیاں سن تے نال فرماندیاں کی نے اپنی زبان چوں کلا واللہ لا یخزیک اللہ ابدا، اللہ دی قسمیں سونیا رب تھانو کدی بھی ضائع نہیں کرے گا۔ انک لتصل الرحیم وتحمل الکلا وتقری الضعیف وتعین علی نوائب الحق، سونیا تسی صلہ رحمی کرن والے
لوکاں دا بوجھ اٹھان والے، کما کے لوکاں نو کھوان والے، مہمان نوازیاں کرن والے تے بے آسرا لوکاں دی مدد کرن والے۔ ہن ابو بکر صدیق جا رہے نے مکہ چھڈ کے، مکے تو باہر نکلے تے ابن دغنہ ملدا ہے، کافراں دا سردار ہے، آندا ابو بکر کتھے چلا ہے؟ فرمایا بھی تیری برادری نے بڑا تنگ کر چھڈیا ہے کہ میں مکہ چھڈ کے جا رہا ہاں۔ حضرت ابو بکر نو ابن دغنہ نے پکڑ لیا، بازو تو مکے دے چونک چ لے آندے نے، آندے نے او میری برادری دے لوگو ایسے بندے نو مکہ چھڈن تے مجبور کر دیو، انک لتصل الرحیم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق۔ جیڑیاں صفتاں تے جیڑے اوصاف اما ختیجہ نے نبی دے بیان کیتے، اے صفتاں ابن دغنہ نے ابو بکر دیاں بیان کیتیاں۔ اللہ ابن دغنہ نے انہاں نو آندا فرمایا اج تو بعد میں تھانوں اپنی امان دینا، تے ابو بکر تو سرے عام نہ نماز نہ پڑھیا کر تے قرآن نہ پڑھیا کر، اپنے گھر چ پڑھیا ہولی۔ تے ابو بکر نے اپنے گھر چ مسجد بنا لی تے نماز گھر چ پڑھنی تے قرآن انہاں ویڑے چ بیٹھ کے اونچی اونچی پڑھنا، مشرکین مکہ دے جنے بچے سن انہاں نال لگ جانا تے ابو بکر دا قرآن سننا۔ ابن دغنہ نو کافراں نے جا کے آکھیا بھائی تو چنگی امان دتی ابو بکر نو، او اونچی اونچی قرآن پڑھدا ہے، ساڈے بچے گمراہ ہو جان گے، ساڈیاں بڑھیاں بیبییاں جڑیاں نے جا کے ابو بکر دے گھر دے دوالے کھلو کے قرآن سن دیاں، لہذا تیری مہربانی ہے ابو بکر نو کہا پڑھنا سو تے اپنے دل چ پڑھے کرے، ہولی پڑھے کرے۔ ابن دغنہ نے کہا ابو بکر میں اپنی امان توڑ دیاں گا نہیں تو قرآن ہولی پڑھیا کر۔ فرمایا ابن دغنہ امان توڑ دے، لیکن ابو بکر قرآن ہولی نہیں پڑھ سکتا، نماز بھی پڑھے گا قرآن بھی اونچی آواز پڑھے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور اے ابو بکر نے جدو نبی نو کافراں نے ماریا نا تے آقا علیہ السلام مکے دے چوک چ پئے نے تے ابو بکر نو پتہ لگا گھروں دوڑے دوڑے گئے، جا کے آقا دے اوتے ہی لمبے پے گئے۔ کافر جڑے نے وہ مار رہے نے، ابو بکر بے ہوش ہو گئے، چک کے کر لے آندا جاندا ہے۔ تھوڑے لمحے تو بعد انہاں نو ہوش آیا تے ابو بکر دی والدہ کہندی ہے پتر تو کی کیتا ہے؟ تو وہ محمد نو مارن دے سن، تو تے جا کے لمحہ پے گئے، ہوش آیا تے پوچھن والے پوچھتے نے ابو بکر کی حال ہے؟ تے ابو بکر آندے نے میرے حال نو چھڈو، مینوں دسو میرے محمد یار دا کی حال ہے؟ آندے نے یقول ربی اللہ۔ کافرو ایسے بندے نو مار دیا جڑا آندا میرا رب اللہ، لیکن آپ مار کھا لئیے، لیکن محمد تے کوئی ضرب نہیں ہوندی تھی، انہوں صدیق آندے رضی اللہ تعالی عنہ۔ دودھ چ پانی پایا جاندہ ہے نا، انہوں کہڑے ویلے یزدانی شہید یاد آئے، اللہ انہوں دی قبر نو جنت دا بغیچہ بنا۔ دودھ چ پانی پایا جاندہ ہے تو دودھ نو پانی نو آندہ ہے، دودھ آندہ ہے نکل جا، پانی آندہ ہے دودھا رہن دے، وہ پھر آندہ نکل جا، وہ آندہ نہیں رہن دے، چنگا رہیں گا جدو تینو کڑائی چ پا کے آگ تے رکھیا جانا ہے، میں سڑاں گا تینو سڑن نہیں دیا گا۔ مثال ابو بکر تے آمینہ تے لال دی بھی اس طرح سونے ابو بکر مر جائے تیرتے کدی ضرب نہ آئے۔ ابو بکر دی مثال پانی دی طرح ہے تے نبی دی مثال دودھ دی طرح ہے، جس طرح دودھ نو پانی نہیں سرن دیندا اس طرح میرے محبوب نو ابو بکر بھی کوئی کسی قسم دی پریشانی آن دیندا نہیں، جتھے پریشانی آئی ہے اتھے ابو بکر فرینڈ تے ہوئے، ایویں صدیق نہیں کیا جاندا۔ آؤ نظرہ غور کرو صحیح مسلم، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کھڑے نے، مسجد نبوی اندروں باروں فل لے، پورے صحابہ نہ فل۔ آپ فرماندے نے من منکم الیوم صائمن
کون ہے بھئی اج جنہیں روزہ رکھے ہے نفلی؟ فقام ابو بکر